وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. اے نبی صلی اللہ علیہ وسلم فرما دیجئے اپنیاں بیویاں نو اور اپنیاں بیٹیاں نو اور عام مومنہ عورتاں نو کہ اوڑھ لیا کر اپنیاں چادراں یعنی اپنے جسمانوں چھپا کے رکھیا کر. اے زیادہ قریب اے دے نال اونا دی پہچانے پس نہیں تکلیف دیتے جان گے. اور ہے نے اللہ تعالی بخشنے والے مہربان. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار
لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آمنہ دلال علیہ السلام نو رب العالمین نے مجموعی لحاظ نال جو آپ نو اللہ نے اولاد عطا فرمائی ہے، 4 بیٹیاں اور اللہ نے 3 بیٹے عطا فرمائے۔ ایک بیٹا حضور علیہ السلام دا جہدا نام قاسم ہے، جہدے نام تو آپ دی کنیت ابو القاسم ہے، اور ایک بیٹا حضور علیہ السلام دا عبداللہ جس نو طیب و طاہر بھی کہا جاتا ہے، اور ایک بیٹا نبی علیہ السلام دا ابراہیم ہے کہ جیڑا بیٹا سن 6 ہجری دے اندر مدینہ طیبہ پیدا ہویا، اور پھر بچپن دے اندر ہی یہ بھی بیٹا آپ دا دنیا تو رحلت فرما گیا۔ 4 بیٹیاں نے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، سیدہ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، اور سیدہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور آپ دی سب نالوں چھوٹی اور چہیتی بیٹی سیدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ حضور علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ بیٹے اللہ نے بچپن دے اندر ہی آپ دے واپس بلا لے، اور 4 بیٹیاں حضور علیہ السلام دیاں جوان ہوئیاں، آپ نے انہاں دے نکاح فرمائے۔ اے بیٹیاں اپنے گھر بار والیاں بنیاں۔ تو آئیے میں انشاءاللہ الرحمن اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں حضور علیہ السلام دیاں بیٹیاں دا تذکرہ کرنا چاہنا۔ آپ علیہ السلام دیاں بیٹیاں یعنی حضور کی بیٹیاں، ذرا اس حوالے نہ انتہائی اختصار نہ اللہ دے قرآن چو اور صاحب قرآن امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مبارک زندگی نو بھی اپنے سامنے رکھن دی کوشش فرمانا۔ رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام دیا بیٹیاں دا تذکرہ فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، اور اللہ فرما دے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔
رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں دا تذکرہ فرمایا ہے۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں نو فرما دے ہوئے، وَبَنَاتِ کا اپنیاں بیٹیاں نو فرما دے ہوئے۔ اور یہ بھی پتا چل رہا ہے کہ پیغمبر بعد جاہل قسم دے لوگ اور نہ اعتراض لگایا ہے کہ نبی علیہ السلام دی ایک بیٹی ہے، حالانکہ قرآن دی نص دے سراسر خلاف ہے۔ قرآن نے نبی دیاں بیویاں واسطے اور نبی دیاں بیٹیاں واسطے جمع دا صیغہ بولے ہے۔ اللہ فرماندے نے کل ازواج کا، کل ازواج کا، ازواج زوج دی جمع سونیا اپنیاں بیویاں نو فرما دیو۔ اگر ایک بیٹی ہوندی نا تے قرآن نے لفظ بنت استعمال کرنا سی، اللہ نے جمع دا صیغہ بولیا وَبَنَاتِ کا۔ محبوب سونے اپنیاں بیٹیاں نو فرما دے ہوئے، عام عورتاں نو آرڈر فرما دے ہو پردے دا تسا پابند رہنا۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا۔ اللہ اللہ اے تے پیغمبر دیاں خاص بیویاں اور خاص بیٹیاں نو مخاطب فرمایا۔ قرآن دا ایک اور مقام اسی شان نوٹ فرمانا اور دعا کرو اللہ قرآن دا سچا پیار نصیب فرمانا۔ آمین کہہ دیو مل کے۔ اللہ سانو سارے انو قرآن دی سچی تے سچی اپنی رحمت نال محبت نصیب فرما دے وے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا اور قرآن دے اینا موتیاں نو آج اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جانا۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ان المسلمین والمسلمات، کہو سبحان اللہ۔ پریشان ہو کے نہ بہو، قرآن سن کے اپنی محبت دا عقیدت دا پیار دا اظہار کریا کرو۔ قرآن سن کے سبحان اللہ پڑھ دے رہا کرو۔ سبحان اللہ پڑھو گے انشاءاللہ جنت درخت لگ دے جان گے، اللہ دیاں رحمتہ اور اس دیاں مہربانیاں دے نزول ہوندے جان گے۔ قرآن میں پڑھنا سبحان اللہ تسی آکھو تاکہ اللہ ذوالجلال ساڑھے تے اپنی رحمتہ تے کرم نوازیاں دا نزول فرما چھڑے۔ اللہ فرمان دینے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما۔
رب العالمین نے عام مومن مرد اللہ نے عام مومنہ عورتاں دا تذکرہ فرمایا انہاں دیاں خصوصیتاں بیان فرمایا میں قربان جاواں انہاں عظیم عورتاں وچوں انہاں خواتین اسلام دے وچوں اج میرا دل کردا ہے میں حضور دیاں بیٹیاں دا تذکرہ کرائے میں پاک پیغمبر دی بنات دا تذکرہ کرائے آئیے سرا نوٹ فرمانا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی سب نالوں بڑی بیٹی حضرت سیدہ مانجی زینب رضی اللہ تعالی عنہ کون سیدہ زینب نے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے اعلان نبوت کرن تو آپ دے اعلان نبوت فرمان دے 10 سال پہلا سیدہ زینب پیدا ہویا نے جدو سیدہ زینب نے جوانی چ قدم رکھے نا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دا نکاح حضرت ابو العاص نہ کر دیتا ہے اور ابو العاص کون نے کہ جیڑے پہلا تے کفر دے اندر سن لیکن جنگ بدر دے بعد انہاں اسلام قبول کر لیا رضی اللہ تعالی عنہ دی ڈگری پاگن مرضیاں میرے مولا دیا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دا نکاح ابو العاص نہ کر دیتا ہے تے سن 2 ہجری دے اندر جدو معرکہ بدر رونما ہویا ہے تے ایتے معرکہ بدر دے اندر میرے آقا علیہ السلام نے کوئی تقریباً کافر دے 70 جہنم رسید ہو گئے تے انہاں دے 70 نو قیدی بنا لیا گیا تے انہاں قیدیاں دے اندر ابو العاص بھی قیدی بن کے آ گیا کون ابو العاص میرے نبی دا جوائی ابو العاص کون ابو العاص سیدہ زینب دے شوہر ابو العاص نے ایوی قیدی بن کے میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر پیش کیتا گیا اے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے میرے نبی نے عام اعلان فرما دیتا ہے اوے اپنے قیدیاں دا فدیہ لئی آؤ تے انہاں قیدیاں نو چھڑا کے واپس لے جاؤ لوگ آ رہے ہیں اپنے قیدیاں دا فدیہ دے کے انہاں قیدیاں نو آزاد کروا کے لے جا رہے ہیں تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ حضرت زینب دے شوہر جناب ابو العاص میرے نبی دی قید دے اندر نے تے سیدہ زینب نے اپنے دیور نو بلایا کہن لگیاں میرے کل ہور تے شے کوئی نہیں کوئی میرے کل پیسہ تیلا تے کوئی نہیں کہ جیڑا میں بطور فدیہ بھیج دیا تے میرے ابو جی میرے خاوند نو آزاد کر دیں ایدنا سیدہ زینب نے اینج اپنے گلے دا ہار اتارے آئے تے فرما دیا نے میرا ہار ہی لے جاؤ تے جا کے میرے ابو جی نو آکھیا دے ابو جی تواڈی بیٹی کول پیسے کوئی نہیں اے ہار رکھ لو تے میرے خامد نو تسی آزاد کر دیو میرے خامد نو آزاد فرما دیو تے کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام کو سیدہ زینب دا ہار جدوں پہنچے آنا سونے تواڈی بیٹی زینب نے اپنے گلے دا ہار اتار کے پیچھے آئے آندیاں نے ہار تسی رکھ لو تے میرے خامد نو آزاد کر دیو تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے
میرے آقا اینج ہار نو کھول کے ویندے نے میرے آقا کدے ہار ادھر کر کے ویندے نے کدے سامنے کر کے ویندے نے کدے ادھر کر کے ہار تک دے نے تے میرے آقا چھم چھم رون لگ پیندے نے اور ماں پیو جان دے ہو نا بیٹیاں دکھی ہو بیٹیاں دیاں پریشانیاں ماں پیانو غم زدہ کر دیں دیاں نے میرے آقا روئی جا رہے نے فرماندے نے صحابیوں جڑا ہار میری بیٹی زینب نے کلے آئے اے ہار تے میری بیوی خدیجہ دا ہار ہے ہار ویکھیا میرے پیغمبر نو سیدہ خدیجہ یاد آ گئی ہے ہار نبی نے ویکھیا تے بیوی خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں نے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیو اے ہار میری بیوی خدیجہ نے نکاح دے موقع تے اپنے گلے چو اتار کے اپنی بیٹی زینب دے گلے پایا سی اگر تسی مینوں اجازت ہو نا میں اپنی بیٹی دا ہار بھی واپس کر دیا میں اے دے خامد نو بھی آزاد کر دیا صحابہ بھی رو رہے نے اکھاں صحابہ دیاں بھی ڈول رہیاں نے عرض کر دینے سونیاں اگر زینب بیٹی تو اڈی ہے تے محبوب سونیاں آخر زینب پہن تے ساڑی لگ دیئے آقا جی میں تسی پسند کر دے ہو ان دی کر گزرونا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی زینب دا ہار بھی واپس کر دیتا ہے فرمایا اے دی ماں دی نشانی ہے اے دا ہار بھی واپس کر دے ہو تے میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ زینب دے شوہر جناب ابو العاص نو بھی آزاد کر دیتا ہے تے نال میرے آقا فرما دینے ابو العاص ایک گال ہے وے واپس ٹور جا میں تینو آزاد کرنا پر جدو مکے جائیں گا تے ذرا میری بیٹی زینب نو میرے تک پہنچا دے آدھے ابو العاص اے مدینے اور مکے چلا گیا کہ واقعہ تانی پھر اینے وعدہ وفا کیتا ہے ابو العاص نے جان دیا سیدہ زینب نو اپنے چھوٹے بھائی کنانا دے نال کنانا بالربی دے نال اپنے بھائی نال سیدہ زینب نو انہوں مدینے دے رائے پا دیتا ہے اللہ اللہ مرضیاں میرے مولا دیاں سیدہ زینب سواری تے بیٹھیاں تے آ رہیاں ایک دشمن نے اینج نظرہ ماریاں حبار بن اسود دا نام کہن لگا ویکھو نا آمنہ دلال علیہ السلام دی بیٹی جا رہی ہے ساڑھے دشمن دی بیٹی ہے حالاں بیٹیاں تے ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے لاہور والے ہوئے عزتاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے کہن لگا ویکھو محمد دی بیٹی جا رہی ہے صلی اللہ علیہ وسلم انہوں زندہ سلامت نہیں جانا چاہیے حبار بن اسود دوڑے آئے انہیں دوڑ کے انج سیدہ زینب تے نیزے دا وار کیتا ہے تے سیدہ زینب پیٹ اندر بچہ موجود ہے پیٹ تے نیزہ لگ دے تے پیٹ زخمی ہو گیا پیڑ دا بچہ ضائع ہو گیا تے سیدہ زینب نے انج اپنے گلے دا اپنے سر دا دوپٹہ اتاریا انج اپنے پیڑ تے بن لیا کٹ کے گنڈ مار لئیے تے زخمی حالت دے اندر میرے آقا علیہ السلام دے کول چلیاں گئیاں انج دوروں میرے پیغمبر نے تکیا نا
آپ نے ویکھیا سیدہ زینب آ رہی نے، یار جان دے ہو نا بیٹیاں دے مرجائے چہریاں تو ہی ماپیاں نو اندازہ ہو جاندا ہے، بیٹی دا چہرہ ویکھے ماپے سمجھ جاندے نے کہ بیٹی دکھی نظر آ رہی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے زینب بیٹی خیریت ہے وے، ابو جی حبار بن اسود نے نیزہ مارے ہے تو آڑی بیٹی نو زخمی کر دیتا ہے۔ کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی زینب انہا زخمہ دے اندر ہی تھوڑا دیر تھوڑا وقت ہی زندہ رہی ہیں تے بالآخر مالک حقیقی نو جا مل دیاں انہا للہ و انہا الیہ راجعون۔ ابو العاص بھی فتح مکہ دے بعد انہا دے شوہر بھی مسلمان ہو گئے۔ اللہ اللہ سن 8 ہجری دے اندر سیدہ زینب دنیا دا سفر مکا گئی ہے۔ حضرت بی بی ام ایمن، حضرت بی بی سودا، حضرت بی بی ام سلمہ ان عورتاں نے مل کے سیدہ زینب نو غسل دیتا ہے تے جدو غسل دیتا گیا نا انہاں نو کفن پہنانا تے میرے پیغمبر علیہ السلام اکھاں ڈول رہیاں نے۔ آپ نے اندہ اپنی چادر میرے نبی نے اپنے کندیاں تو اتاری ہے، فرمایا میری چادر لے لو تے میری بیٹی دے کفن وچ شامل کر دے آدھے۔ سیدہ زینب نو غسل دیتا گیا، انہاں نو کفن پہنایا گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ زینب دا جنازہ بڑھایا۔ اللہ دے پاک نبی جنازے تو فارغ ہوئے نا، میرے آقا بیٹی دی قبر وچ آپ نیچے اترے نے، اند پیغمبر نے ہاتھ پھیلائے نے، فرمایا لے آؤ نا زینب دا جسم میرے حوالے کرو۔ سیدہ بیٹی زینب نو اپنے ہتھاں تے اٹھا کے میرے نبی نے قبر دی لحد اندر اتاریا تے نال میرے آقا روئی جا رہے نے۔ آپ فرما نے صحابیو اے میری بیٹی بڑی دکھی فوت ہوئی ہے، اس میری بیٹی نو بڑا ستایا گیا، انو دکھ دیتے گیا نے کادے واسطے ایدہ جرم آکے اے محمد دی بیٹی ہے صلی اللہ علیہ وسلم۔ سن 8 ہجری اندر سیدہ زینب دنیا دا سفر مکا گئیا اور ذرا آگے جا کے نا سن 13 ہجری دے اندر جناب ابو العاص بھی فوت ہو گیا۔ سیدہ زینب سن 8 ہجری اندر فوت ہویا، انہاں دے خامد جناب ابو العاص سن 13 ہجری دے اندر بھی دنیا دا سفر مکا گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ تے اللہ ذوالجلال دا قرآن حاملہ دے لال دے نازل ہو رہے آئے، اللہ فرمان دے نہیں آئے ایوہ النبی کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ایو رفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ آپ دیاں بیٹیاں دا تذکرہ اللہ ذوالجلال والی کرا اپنے قرآن دے اندر بیان فرما رہے ہیں۔ میں قربان جاواں پروانے ہو قرآن دے ہو اے سیدہ حضرت زینب نے رضی اللہ تعالی عنہ آؤ ذرا ہن غور فرمان دے آ جانا آمینہ دے لال جناب محمد
کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی دوسری بیٹی سیدہ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے اعلان نبوت کرن تو 7 سال پہلا، کنے سال بولو کنے سال، 7 سال پہلا سیدہ زینب میرے نبی دے اعلان نبوت فرمان تو 10 سال پہلا پیدا ہوئی ہے۔ سیدہ رقیہ حضور دے اعلان نبوت فرمان دے 7 سال پہلا دنیا دے تشریف لے آئیاں۔ میرے پاک نبی علیہ السلام دی بیٹی رقیہ جدو جوان ہوئی نا، آپ نے ایدہ نکاح حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ دینا بڑھایا، اور جدو جناب عثمان سیدہ رقیہ دا نکاح ہویا تے میرے آقا علیہ السلام فرمان دینے، آپ فرمان دینے اسامہ حضرت اسامہ ابن زید نور، میرے آقا فرمان دینے اسامہ جانا آکو جا کھان پین دا سامان میرے عثمان نو دے کے آنا، میری بیٹی رقیہ نو دے کے آنا، اسامہ دے کے واپس آئینا۔ تے میرے آقا فرمان دینے اسامہ یار اے دسنا عثمان تے رقیہ جوڑا کڈا پیارا لگن دے آئے، اوے اسامہ ایڈا سونا جوڑا آج تک کتے ویکھے آئی، تے اسامہ کیا لگے سونے ایڈا سونا جوڑا آج تک میں ویکھے آئی نہیں۔ رضی اللہ تعالی مرضیاں میرے مولا دیاں، جدو میرے آقا علیہ السلام مکے دے حالات جدو خراب ہو گیا تے کائنات دے امام پیغمبر علیہ السلام دی اجازت نال حضرت عثمان تے سیدہ رقیہ مکہ ہجرت کر کے حبشے چلے گئے۔ میرے آقا فرمان دینے پہلا جوڑا جناب ابراہیم نبی دے بعد جناب لوط علیہ السلام دے بعد آپ پہلا جوڑا ہے عثمان تے رقیہ جنہ اللہ دے راہ چ ہجرت کی تھی میاں بیوی نے، تے پہلی ہجرت حبشہ دے اندر جناب عثمان بھی شامل ہوئے نے، سیدہ رقیہ بھی شامل، پھر ایک وقت دے بعد مکے واپس آ گئے، حالات اجے بھی سازگار نہیں، واپس پھر ہجرت کر کے حبشے چلے گا۔ بالآخر میرے آقا علیہ السلام خود مکہ پاک چو ہجرت کر کے جدو مدینہ طیبہ تشریف لگا، حضرت عثمان تے سیدہ رقیہ حبشے جو واپس آ گئے، پھر یہ بھی مکے آکے مکیوں پھر مدینہ طیبہ چلے گئے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر کون سیدہ رقیہ ادھرو سن 2 ہجری دے اندر مارکہ بدر رونما ہویا، ادھرو بدر دی جنگ واسطے میرے آقا تشریف لے جا رہے ہیں، تے جدو آقا اے بدر نو فتح کر کے واپس آ رہے ہیں تے سیدہ رقیہ میرے نبی دی بیٹی بیمار ہے۔ فرمان دینے عثمان تو رقیہ دیاں تیمارداریاں کرنیاں نے، اللہ تینو ساڑھے نال برابر دا اجر تے ثواب اندر برابر دا شریک رکھن گے۔ عثمان سیدہ رقیہ دے کول نے تے ادھرو بدر دی جنگ ہو رہی ہے، تے میرے آقا علیہ السلام دی بیٹی بستر علالت تے بیٹی بیماری دی حالت اندر فرمان دیا نے عثمان جاؤ پتہ کرو نا کتے میرے ابو دی خیر خبر آ جائے، پتہ کرو میدان بدر دے حالات کین۔ عثمان بار تشریف لے آئے، واپس کار آ گئے، کہنے لگے اے رقیہ اجے تک اسلامی لشکر دی آمد دی کوئی خبر نہیں ہو رہی، منافق گلہ کرن ڈین آندے نے نی رقیہ اج محمد دی
دیاں بوٹیاں ہو جان گیاں استغفر اللہ اج انہاں دیاں لاشاں دے ٹکڑے ہو جان گے استغفر اللہ رقیہ دا دل کٹدا جا رہا ہے ماں پیو جان دے ہو نا اگر ماں پیاں نو بیٹیاں نال پیار ہوندا ہے تے یار بیٹیاں بھی ماں پیاں دی محبت وچ جنم لیندیاں نے سیدہ رقیہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ پریشانی دے عالم دے اندر نے تے بالآخر ابو دا انتظار کر دیا ابو دا رات تک دیا رقیہ دنیا دا سفر مکا گئیاں انا للہ و انا الیہ راجعون میرے آقا بدر فتح کر کے مدینہ طیبہ داخل ہو رہے ہیں ایک صحابی رسول فتح دی خوشخبری لے کے مدینے داخل ہویا کہنے لگا ہے مدینے والیو اللہ ذوالجلال نے اسلام نو غلبہ عطا فرما دیتا ہے اسلام نو فتح نہ اللہ نے نصرت نہ ہم کنار کر چھڑے آئے میرے آقا مدینہ طیبہ داخل ہوئے نے اسلامی لشکر آگے آئے تے میرے آقا علیہ السلام دیا نظران جو کچھ تلاش کر رہی نے آقا کار آئے نے سجے تک دینے کھبے تک دینے تے حضرت عثمان اکھاں ڈول رہی نے تے عرض کر دینے سونے ہو جنوں توڑیاں نظران تلاش کر رہی نے او تے توڑا انتظار کر دیاں اللہ دے حضور پہنچ گئی ہے بیٹی رقیہ توڑا رات تک دی آقا او تے دنیا دا سفر مکا گئی ہے انا للہ و انا الیہ راجعون میرے پاک پیغمبر علیہ السلام مدینہ طیبہ داخل ہوئے ادھروں نبی مدینے آگئے ادھروں سیدہ رقیہ دی قبر تے مٹی پائی جا رہی ہے اللہ اللہ سیدہ رقیہ دنیا دا سفر مکا گیا اور حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر جناب ایک بیٹا پیدا ہویا سیدہ رقیہ دے کار ایک بیٹا پیدا ہویا جدہ نام عبداللہ جدے نام تو جناب عثمان نو ابو عبداللہ آکھیا جاندہ رضی اللہ تعالی سن 2 ہجری دے اندر سیدہ رقیہ دنیا دا سفر مکا گئیاں انا للہ و انا الیہ راجعون یار تیسری بیٹی میرے آقا علیہ السلام دی جنہ دا نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ بیٹیاں والے ہو آج میں مصطفیٰ دیاں بیٹیاں دائی تذکرہ کرائیں اللہ اللہ میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب عثمان پریشان نے رقیہ فوت ہو گئی کہ نبی نہ رشتے ٹوٹ گئے نبی نہ او ناتے ٹوٹ گئے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی سیدہ حضرت ام کلثوم دا نکاح جناب عثمان نال کر دیتا ہے اور ام کلثوم حضرت عثمان دے نکاح دے اندر تقریباً 6 سال تک زندہ رہی 6 سال تک جناب عثمان دے نکاح اندر رقیہ دے بعد ام کلثوم زندہ رہی تے بالآخر سیدہ ام کلثوم بھی دنیا دا سفر مکا گئی شعبان المعظم دا مہینہ سن 9 ہجری دے اندر سیدہ ام کلثوم دنیا دا سفر
سفر مکا گئی حضرت اسماء بنت امیس نے سیدہ ام کلثوم نو غسل دیتا ہے رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام نے ام کلثوم دے کفن اندر اپنا تہ بند اپنی چادر بھی شامل فرمائی رضی اللہ تعالی لوگوں سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم وقت اجازت نہیں دے رہا میں آمنہ دلال دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ کیا دیو رضی اللہ تعالی عنہ میں آپ دی چوتھی بیٹی تے سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا بھی تذکرہ کرائیں میرے پاک پیغمبر علیہ السلام دے اعلان نبوت فرمان دے 5 سال پہلا پیدا ہوئیاں کنے سال بولو کنے سال ادھر میرے مل ویکھو یار پولیس سلام چھٹو ادھر ویکھو سن جدو میرے پیغمبر علیہ السلام دے آپ دے اعلان نبوت ادھر ویکھو میرے بل آپ دے اعلان نبوت فرمان دے 5 سال پہلا سیدہ فاطمہ دنیا تے تشریف لے آئیاں رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ جدو جوان ہوئی نا آپ نے بیٹی فاطمہ دا نکاح جناب علی المرتضیٰ نے فرما دیتا ہے رضی اللہ تعالی عنہ اور ایک موقع ایسا آیا میرے نبی نو اس بیٹی نال پیار اس بیٹی نال محبت ایک موقع دینا جناب علی المرتضیٰ نے پروگرام بنایا ہے کہ میں ابو جال دی بیٹی نال بھی نکاح کر لاؤں ابو جال دی بیٹی نا حضرت علی نے کہا کرنا چاہتے ہیں تے جگان دے بیر رب دے حبیب علیہ السلام میرے آقا غصے آ گئے آقا ممبر تے تشریف لے آئے نا اند صحابہ دا مجمع صحابہ دا جمع غفیر نظر آندا ہے جگان دے بیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میرے صحابیوں میں نو پتہ لگ گیا ہے کہ ابو جال دی بیٹی نال جناب علی نے کہا کرنا چاہتے ہیں علی اگر ابو جال دی بیٹی نال نکاح کرنا چاہنا ہے میری بیٹی نو بے شک طلاق دے دے نبی تے دشمن دی بیٹی ایک کار ویچ ایک کٹھیاں نہیں رہ سکدیاں اللہ اللہ نال میرے آقا علیہ السلام فرمان دینے آپ فرمان دینے فَإِنَّمَا هِيَ بِضْعَةٌ مِّنِّي فاطمہ تو بضعۃ منی میرے آقا فرمان دینے لوگوں میری بیٹی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے یریبنی ما ارابہا جنہیں میری بیٹی فاطمہ نو پریشان کیتا ہے انج سمجھو انہیں محمد نو پریشان کیتا ہے صلی اللہ علیہ وسلم نال میرے آقا فرمان دینے وَيُوزِينِ جنہیں میری فاطمہ دا دل دکھایا ہے انج سمجھو نے میں اللہ دے نبی دا دل دکھایا ہے میرے آقا فرمان دینے وَإِنَّ فَاطِمَةَ سَيِّدَةُ نِسَاءِ اہل الجنہ لوگوں میری بیٹی فاطمہ کوئی عام عورت نہیں فاطمہ نو اللہ نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے رضی اللہ تعالی عنہ کون سیدہ فاطمہ رہنا پیار انیا محبت میرے آقا علیہ السلام سیدہ فاطمہ نہ فرمایا کر دے ایک دن کائنات امام پیغمبر علیہ السلام میرے آقا نو پتا چلتا ہے کہ سیدہ بیٹی فاطمہ بیمار ہو گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت امام
عمران بن حسین نو نال لے آئے میرے آقا بیٹی فاطمہ دی بیمار پرسی کرن واسطے اللہ دے نبی تشریف لے گئے آپ نے جا کے سیدہ فاطمہ دا دروازہ کھٹکھٹایا پوچھے گیا کون آپ فرماندے نے فاطمہ میں تیرا ابو محمد آیا ہوں صلی اللہ علیہ وسلم ابو جی آؤ نا ذرا اندر تشریف لے آؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی ذرا پردہ کر لانا ایک اور بھی صحابی میرے نال آیا تے سیدہ فاطمہ دیا اکھاں ڈول پیندیاں نے چھم چھم رو پیا ایک ہلکی جی چیخ بلند ہوندی ہے تے عرض کر دیا نے ابو جی تواڈی بیٹی کول تے چہرہ چھپان لئی چادر بھی کوئی نہیں تواڈی بیٹی کول غیر محرم تو پردہ کرن لئی چادر بھی کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام نے ایندنا اپنی نبوت والی چادر ایند دروازے دی اوڑھنی اندر سٹی ہے لے میری بیٹی پردہ کر لا میرے آقا علیہ السلام اندر تشریف لے آئے نا سیدہ فاطمہ کمرے چ لیٹیاں نے تے چادر اینی کوئے بستر اینا ہے کہ پیر کج دیاں نے تے سیر ننگا ہو جاندہ ہے سیر کج دیاں نے تے پیر ننگے ہو جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی خریت ہے وینا پریشان نظر آ رہی ہے کہنے لگیاں ابو جی آج 3 دن گزر گئے نے علی دی مزدوری نہیں لگی آج 3 دن گزر گئے نے ابو جی کھانو کچھ نہیں لبیا 3 دن گزر گئے نے بھوکیاں ہی وقت گزار رہی ہیں میرے آقا علیہ السلام آپ دا ہسدا مسکراندہ چہرہ میرے نبی دیاں اکھاں تے بھی آنسواں دیاں چڑیاں لگ گئیاں او پیغمبر لاہور والے او جامعہ ربانیہ جان والے او یارو میرا نبی ہے کافران دے پتھر کھا کے میرے پیغمبر دیاں اکھاں چ آنسو نہیں آئے یار دشمنہ نے میرے پاک نبی دے گل پاک اندر کپڑے پا کے وٹ چاڑے میرے آقا پریشان نہیں ہوئے او پیغمبر جنوں دشمنان دے تیر وجر میرے آقا پریشان نہیں ہوئے یارو نبی آ دشمنان دیا تلوارہ چل دیا نے میرے آقا پریشان نہیں ہوئے آج مجبور بیٹی دیا مجبوریاں ویکھیاں نا میرے آقا چھم چھم روئی جا رہے ہیں اور ماں بے ہو جان دے ہو نا یار اولادان دے دکھ جیڑے نے ماں پہ آنو دکھی بنا دے نے تے پھر خاص کر کے اگر بیٹیاں مجبور ہو جائیں بیٹیاں دی وجہ تو تے ماں پہ زیادہ دکھی ہوندے نے میرے پاک پیغمبر علیہ السلام آقا روئی جا رہے نے روندے آئے میرے پیغمبر علیہ السلام نے اند بیٹی فاطمہ نو اپنے سینے نہ لگایا میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی اللہ دی رضا دے راضی رہے بیٹی صبر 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 اللہ دی رضا دے راضی رہے ابو دی آج 3 دن گزر گئے نے مینوں کھانو کچھ نہیں لبیا فرمایا کوئی گل نہیں 4 دن گزر گئے نے تیرا ابو بھی تھے بھکھا ہی ٹریا پھردا 4 دن گزر گئے فاطمہ تیرا ابو بھی تے بھکھا ہی ٹریا پھردا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی نہ دل تے صدمہ لگانا نہ پریشان ہو اللہ نے تینو جنتی عورتاں دی سردار بنایا رضی اللہ تعالی لوگوں کون
سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دی سب نالو چھوٹی بیٹی ہے اور حضرت فاطمہ نے 29 سال دی عمر پائی ہے. کنے سال دی؟ 29 یا 28 سال دی عمر اندر بالآخر سن 11 ہجری دے اندر تقریباً 29 سال دی عمر سیدہ فاطمہ دی ہو گئی ہے. تے ایندنا جدو آمنہ دے لال علیہ السلام دنیا دا سفر مکا گیا میرے آقا دنیا تو رحلت فرما گیا سیدہ فاطمہ بیمار لگ پئیاں نے میرے نبی دی وفات دے بعد زیادہ نہیں کوئی تقریباً 5.5 یا 6 مہینے تک فاطمہ زندہ رہیاں نے. آندے نے جدن آقا دنیا تو تشریف لاگا کدے فاطمہ نو کسے ہسدیاں نہیں ویکھیا. یار کیویں فاطمہ ہسے جدے ابو محمد دنیا تو چلے گئے نے اور نوجوانوں جدے ماپے فوت ہو جان یار او دے چہرے تے ہاسا پھبدائی نہیں. ماپیاں نالی تے ہاسے ہوندے نے ماپیاں نالی تے بہارا ہوندیاں نے. ایک دن سیدہ فاطمہ بیماری دی حالت دے اندر نے تے حضرت بی بی امیس نو بلایا فرما دیا نے ذرا میرے لئے پانی گرم کرنا ہے. پانی گرم کیتا آپ اپنے ہتھی غسل کر لیا اکھاں ڈول رہیاں نے تے فرما دیا نے امیس علی کی تے بار تشریف لے گئے نے. علی آن تے علی نو دس دیا دے فاطمہ نے اپنا غسل کر لیا ہے. علی نو دس دیا دے فاطمہ نے غسل کر لیا تے اللہ کل جان دی تیاری کر لئی ہے رضی اللہ تعالی. اند بیٹے حسن نو بلایا بیٹے حسین نو بلایا تے بی بی فاطمہ پیار کرن لگ پئی ہے. کدے حسن نو چوم رہی ہے کدے حسین نو چوم رہی ہے تے نال فرما دیا نے حسن بیٹے حسین رج رج کے آج امی امی کہہ لو شاید آج تو بعد توانو ماں نظر نہ آوے. رج رج کے امی امی کہہ لو شاید آج تو بعد ماں دا چہرہ نظر نہ آوے. فرما دیا نے حسن حسین لے آؤ ذرا آٹا لے کے آؤ نہ بردن آٹا لے آندہ گیا. آپ اپنے ہتھی آٹا گنے آئے روٹیاں پکان لگ پہیاں. حسن نو کول بٹھا لیا حسین نو کول بٹھا لیا تے فرما دیا نے پتر حسن بیٹے حسین آؤ اج آخری دن ماں دے ہاتھ دیاں روٹیاں پکیاں کھا لو. آخری دن زندگی دا میرا گزر آئے تے بیٹے آؤ نا آج ماں دے ہاتھ دیاں پکیاں روٹیاں میں توانو کھلا دیاں. حسن نہ پیار کر رہیاں نے حسین نال پیار کر رہیاں نے نالے پتر روئی جا رہے نے نالے ماں روئی جا رہی ہے. یارے تے او ماں جان دیئے نا جدے بیٹے اجے جوانی نہیں چڑھے تے ماں دے دل وچ کنے ارمان ہونگے میرے پتر جوان ہونگے میں انہاں بیٹیاں دا نکاح کرانگی میں پتران دی جوانی ویکھانگی میں انہاں دی اولاد نو کھڑاوانگی. پر بی بی فاطمہ سارے دل دے ارمان دل وچ لے کے ٹر چلی ہے. ادھرو جناب علی پاک آ گئے رضی اللہ تعالی فرماندے نے فاطمہ
فاطمہ کملی ہو گئی ہے، آپ بھی روئی جا رہی ہے، حسن حسین نو روائی جا رہی ہے، فرما دیا نے علی میں دنیا تو چلی جاواں تے میرا جنازہ دنے نہ اٹھایا دے بلکہ رات دی تاریکی جو اٹھایا دے، فاطمہ خریت ہے وے، فرما دیا نے علی میں چاہنیا میرے کفن تے بھی کسے غیر محرم دی نظر نہ پہ جائے، میریو ماں میریو بہنوں بیٹیو ویکھ لو نا اینا عورتاں دی سیرت بنایا کرو، فرما دیا نے میرے کفن تے بھی کسے غیر دی نظر نہیں پہنی چاہی دی۔ بالآخر وہ وقت آ گیا میرے آقا دی وفات دے بعد 6 مہینے بعد 29 سال دی عمر پا کے سن 11 ہجری دے اندر سیدہ فاطمہ دنیا دا سفر موکا گئیاں۔ میرے بھائیو میرے برادر اے میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں نے آپ دی بنات نے سیدہ زینب، حضرت رقیہ، سیدہ ام کلثوم اور چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، جنہاں دے بارے قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دے نے یا ایہا النبیو یا ایہا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اے میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں نے اللہ کو دعا کرو اللہ جتھے توڑے پاک پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں آپ دی بنات آپ دی ازواج لیٹیاں نے اللہ کروڑا انہاں تے رحمتہ فرمائے، سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔